جڑا سندا ہوئے جواب دیندا ہوئے موجود ہوئے. حالانکہ معنی اس طرح ہو سکتا ہے کہ سلام تھا یا تھے یا تھی. سامع زی وقار اے معنی نہیں کیتا گیا بلکہ السلام علیکہ ایھا النبی، اے نبی آپ پر سلام ہو، یعنی حضور موجود ہیں. اور اج بھی اگر کوئی آکھے کہ حضور دے بارے بدقیدگی رکھے کہ حضور تا نہیں سن دے نہ جواب دے سکتے نہ معاذ اللہ دیوار دے پیچھے دا علم ہے، اس کی زندگی تے لعنت ہے. بھئی ایسا اور کیا کر سکتے ہیں. سامعین زی وقار اسد حضور دی بارگاہ دے اندر دلائل الخیرات دے اندر خطبے دے اندر موجود ہے کہ حضور دی بارگاہ دے وچ پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تو پہلے اور آپ تو بعد آمن دے درود دا کیا حال ہے پیا جڑے حضور آپ دی امت دے لوگ آپ دے درود پڑھ دے ہیں. حضور نے فرمایا فقال اسمعوا صلاۃ اہل محبتی، اور فرمایا کہ جڑا میرا امتی میرے تے درود پڑھدا ہے نا اساں او دا درود خود سننے ہیں اور اس کا جواب بھی دینے ہیں. سبحان اللہ. اس کا ضرور سنتے بھی ہیں اس کا جواب بھی دینے ہیں. لیکن سانوں تے صرف اتنا پتہ ہے پیا سامعین زی وقار حضور دا رج رج کے ذکر کرنا ہے پیا حضور دے گیت گاونے کہ سارا صدقہ و کرم حضور دی وجہ دے نال ہے پیا. اج سانوں مال ملے، اولاد ملی ہے، صحت ملی ہے، کاروبار ملے، عزت و آبرو ملی ہے، اللہ دی بارگاہ دے اندر سر سجود ہون دی توفیق ملی ہے. اے سارا صدقہ و کرم حضور دی وجہ دے نال ہے پیا. سامعین زی وقار ایو کچھ سانوں آکھنا چاہیے پیا کہ اس صورت نو میں جانا کھاں کہ جان جہانا کھاں. اس صورت نو میں جانا کھاں کہ جان جہانا کھاں. جس شان تو شانہ سب بنیاں. سامعین زی وقار پیر مہر علی شاہ فرماندے نے مکھ چندر بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانیے. مکھ چندر بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانیے. مکھ چندر بدر شاہ شانیے متھے چمک دی لاٹ نورانیے. کالی زلف تے اکھ مستانیے مخمور اکھاں نمد بریاں. اس صورت نو میں جانا کھاں کہ جان جہانا کھاں. اس صورت نو میں جانا کھاں کہ جان جہانا کھاں. جس شان تو شانہ سب بڑیاں. سامعین زی وقار حضور دا رج رج کے ذکر کرنا چاہیے، حضور دے گیت گاونے چاہیے. حدیث مبارکہ دے اندر آندا ہے کہ جدوں فرشتے قبر دے اندر آندے منکر نکیر سوالات کردے من ربو کا تیرا رب کون ہے پیا. اگر بندہ مومن ہو سی مسلمان ہو سی نمازاں پڑھ سی روزے رکھ سی اللہ دی بارگاہ دے اندر عبادت و ریاضت کرے سی فوراً جواب دے سی. فرشتے سوال کرے سن من ربو کا تیرا رب کون ہے فرماسی اللہ میرا رب ہے پیا. سامعین زی وقار فرشتے مڑ سوال کرے سن ما دینو کا تیرا دین کیا ہے دینی الاسلام میرا دین اسلام ہے پیا. فرشتے مڑ سوال کرے سن ما کنت تقولو فی ھذا الرجل فرمایا دس تو کہ نبی دے بارے کی عقیدہ رکھدا ہے نبی دے بارے کی خیالات رکھدا ہے. سامعین زی وقار اگر بندہ مومن ہویا اگر بندہ مسلمان ہویا تے فوراً جواب دے سی اے محمد اللہ دے رسول ہیں. سامعین زی وقار فوراً جواب دے سی
کہ اللہ دے محبوب تے اللہ دے رسول ان پہ کافر اسی کوئی جواب نہ دے سی ہاں لا دری یو کو جگ سی کہ ہائے افسوس میں کچھ نہیں جاندا ہائے افسوس میں کچھ نہیں جاندا سامنے زیواکار مرن والا بندہ باویں پاکستان دے اندر مرے باویں ہندوستان دے اندر مرے باویں چائنا دے اندر مرے باویں امریکہ دے اندر مرے کسی بھی دنیا دے خطے دے اندر مرے قبر دے اندر جدو حضور تشریف فرماؤ سن فرشتے حضور دے سامنے سوال کرے سن امتی مسلمان رو کے جواب دے سی کہ ساڈے نبی ہیں اللہ دے سچے نبی ہیں سامعین زیواکار کتنے خوش قسمت امتی ہیں اج رج رج کے شکر ادا کرنا چاہیے گیت گانے چاہیے سامعین زیواکار اج ویکھنا چاہیے وسیلے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دا وسیلہ پاونا اج ویکھ لو کہ اگر پھول دے اندر خوشبو ہوئے پتہ نہیں چلدا کہ کیڑی خوشبو ہے سونگن واسطے سہارا لینا پوے گا کہ چنبیلی دے پھول دی خوشبو ہے یا گلاب دے پھول دی خوشبو ہے سامعین زیواکار پھول دا سہارا لینا پوے گا درویشی موجود ہے لیکن سمجھ نہیں آندی سمجھن واسطے کسے درویش دا سہارا لینا پوے گا سامعین زیواکار میری بات نہیں سمجھ آ رہی ہے تے میری تائید کرو محبت دینا لاکھو سبحان اللہ سامعین زیواکار درویشی موجود ہے سمجھ نہیں آمدی سمجھن واسطے کسے درویش دا سہارا لینا پمسی سامعین زیواکار عقل موجود ہے سمجھ نہیں آمدی کسے عقل مند دا سہارا لینا پمسی علم موجود ہے سمجھ نہیں آمدا سمجھن واسطے کسے عالم دا سہارا لینا پمسی سامعین زیواکار صداقت موجود ہے سمجھ نہیں آمدی سمجھن واسطے حضرت ابوبکر صدیق دا سہارا لینا پوے گا سامعین زیواکار عدالت موجود ہے لیکن سمجھ نہیں آمدی سمجھن واسطے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا سہارا لینا پوے گا سامعین زیواکار حیا موجود ہے سمجھ نہیں آمدی سمجھن واسطے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا سہارا لینا پوے گا سامعین زیواکار خدا موجود ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بات رہ گئی ہے وہ شیر خدا سامعین زیواکار ایسی ہستی ہے کہ خیبر دا دروازہ اکھاڑ مارے پیا اور آپ نے 80 جنگاں لڑیاں اور ہر جنگ نو فتح کیتا ہے پیا سامعین زیواکار شجاعت موجود ہے سمجھ نہیں آمدی سمجھن واسطے حضرت علی دا سہارا لینا پوے گا سامعین زیواکار خدا موجود ہے پیا سمجھ نہیں آمدا سمجھن واسطے مصطفیٰ دا سہارا لینا پوے گا سامعین زیواکار خدا موجود ہے سمجھ نہیں آمدا سمجھن واسطے حضور دا سہارا لینا پوے گا اسا تصور تے کریے یاد آتا ہے اللہ اللہ کہنے والے کہا کرتے ہیں اللہ صورت تیری خدا یاد آتا ہے دیکھ کے صورت تیری سامعین زیواکار دیکھن نو تے ابو جہل نے ویکھیا سامعین زیواکار دیکھن نو عتبہ تے شیبہ نے بھی دیکھیا کدی حضور نو چلدے ہویا دیکھیا کدی آرام کردے ہویا ویکھیا کدی بازار دے اندر چلدے ہویا ویکھیا کدی حضور نو کھانا تناول کردے ہویا ویکھیا اور کہہ دیتا کہ معاذ اللہ نبی ساڈے مثالن پہ سامعین زیواکار جدو یار غار نے ویکھیا حضرت ابوبکر صدیق نے ویکھیا سامعین زیواکار کدی سڑیاں کھجوراں اگادے ہویا ویکھیا کدی درختاں نو اپنے قدماں دے اندر بلاندے ہویا ویکھیا کدی ڈوبیا ہویا سورج واپس لوٹا دے ہویا دیکھیا کدی چند دے دو ٹکڑے کردے ہویا ویکھیا سامعین زیواکار ابو جہل حضور دی بارگاہ دے اندر آ گیا
کہنے لگا معاذ اللہ تسی برے چہرے والے ہو. حضور نے فرمایا صدقتا تو سچا کیا. تھوڑی ہی دیر بعد حضرت ابوبکر صدیق تشریف فرمائے. عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے تو انو کتنا حسین و جمیل بنایا ہے. یا رسول اللہ بے شک یوسف علیہ السلام بڑے حسن و جمال والے، لیکن یا رسول اللہ کروڑوں یوسف ہومن سینکڑوں یوسف ہومن آپ دے حسن تے قربان جاویں. سامعین زیواکار صحابہ پریشان ہو گئی. یا رسول اللہ ابو جہل آیا آپ نو برے چہرے والا کیا معاذ اللہ. آپ نے صدقتا کیا کہ تو سچ کیا ہے. حضرت ابوبکر صدیق آیا آپ دے بارے اچھی الفاظ استعمال کیتے. آپ نو حسین و جمیل چہرے والے آکھیا. آپ نے او دے بارے چ آکھیا کہ تو سچ کیا ہے. سانو بات دی سمجھ نہیں آئی. حضور نے فرمایا اللہ نے مینوں ایک آئینے دی مثل سیکل فرمایا ہے. سامعین زیواکار حضور نے فرمایا ابو جہل دا دل سیائی، لیکن جدو اس میرے آئینے دے اندر ویکھیا اس نو اپنی برائی نظر آئی ہے، لیکن جدو یارے گار نے ویکھیا ہے اس نو اپنا ایمان نظر آیا ہے. پیا سامعین زیواکار حضور آئینے دی مثل اللہ نے سیکل فرمایا کہ جدو سا حضور دے اندر ویکھاں گے سانو اپنی اچھائی تے برائی نظر آوے گی. ہن جیڑا بندہ چنگا ہے انہوں اگلا بندہ بھی چنگا نظر آمدا ہے، جیڑا بندہ خود برا ہوئے انہوں اگلے بھی برے بندے لگ دیں. سامعین زیواکار کسے دے بارے برا گمان نہ رکھیا کرو، برے خیالات نہ رکھیا کرو. اگر کوئی گالی گلوچ کر دے وے برا بھلا آکھ دے وے انہوں آکھ یار جا جتھے تیرا پیر ہوئے اتھے تیری خیر ہوئے. سامعین زیواکار ہس کے گٹر پہ کرو کیونکہ دنیا فانی ہے. کل قیامت علی دیار جدو حشر دا میدان قائم ہو سی حساب و کتاب ہو سی. اج اساں اگر اپنا خود انصاف کرن لگ جاویے خود فیصلے کرن لگ جاویے معاذ اللہ دا جڑا حکم ہے اللہ وت عدل کرن والا اللہ دی ذات نو اپا پیچھا ود رکھ دے ہیں. سامعین زیواکار جدو کسی دی طرف کوئی پریشانی آ جاوے کوئی مصیبت آ جاوے کوئی تکلیف کوئی ضرر پہنچے سامعین زیواکار برداشت کرن دی کوشش رکھیا کرو. سامعین زیواکار اللہ بہتر انتقام لوان والا ہے، اللہ بہتر فیصلے کرن والا ہے. پیا سامعین زیواکار اللہ آزمائش دے اندر بھی مبتلا کر دیندا ہے، میرا بندہ صبر بھی کریندا ہے کہ کوئی نہ حال دے اندر اللہ دا شکر ادا کرنا چاہیے، صبر کرنا چاہیے. سامعین زیواکار میں عرض پیا کرتا ہوں حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم او ہستیاں کہ جنہاں دی وجہ دے نال ساڈے اوتے اتنا فضل و کرم ہویا، اج ساڈے اوتے اتنی رحمتاں دا نزول ہویا. اج کتنے خوش قسمت انسان ہے. ہر حال دے اندر اللہ دا شکر ادا کرنا چاہیے. پیا اللہ دی بارگاہ دے اندر سرب سجود ہون واسطے تساں باب تشریف لے آمدے ہو دور و نزدیک تو. اللہ تساں سارے نو قدم قدم دے بدلے نیکیاں عطا فرمائے. محبت نال کہہ دیو آمین. سبحان اللہ آمین. سامعین زیواکار اے رونقاں اے ہوندے نا دنیا دے میلے لگدے راسے بہاراں ہوسن اسانا ہوسن. سامعین زیواکار اے میلے ہوندے اے رونقاں ہوندیاں اے محبتاں ہوندیاں پیار ہوندا ہے. انشاءاللہ 5 مہینے میرے خیال اور بھی آ رہے ہیں. دن نو رات دن نو سو تو ماشاءاللہ اے میلے تے رونقاں تے لگدیاں راساں کیوں کہ اس وجہ دے نال کیونکہ انہاں اللہ دا کیتی ہے. ہن اللہ انہاں ساڈے کول انہاں دا ذکر کرا رہا ہے.